کہ قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں، قافلہ حجاز میں ایک حسین بھی نہیں، گرچہ ہے تابدار بھی گیسو دجلہ و فرات۔ نالے پوچھ رائے انہاں پوچھ دل حکمرانہ بھی کوئی ایک بھی نہیں جو محمود غزنوی دی رات ٹنے، کیونکہ کیا نہیں ہے کوئی غزنوی کارگاہ حیات میں، کیا نہیں ہے کوئی غزنوی کارگاہ حیات میں، بیٹھے ہیں کب سے منتظر اہل حرم کے سومنات۔ اس قوم نو کل سمجھان آلی ہے جس نبی دا تسا کلمہ پڑھیا، جیدہ میں کلمہ پڑھیا، جیدہ ملادت تسا آئے تے میں آیا، اس سونے دی جدو ملادت ہوئی سیدہ آمنہ فرما دیا نے، میں دیکھیا مشرق دے جان والے مغرب پر دوڑے، مغرب والے مشرق کل دوڑے، ایک دوجہ نو مبارک دے رہے، مبارک ہوئے حضور آگے ساڑھے حق دسانا لا گیا، جانورہ دے حق دسانا لا بھی میرا نبی آیا، جدو حضور آئے جناب آیا، سیرت نگارہ نے لکھے کہ کسرا دا پہل ہی لیا 14 کمریاں دے گر پہ، سوال اتنا ہے اساں پڑھیا جدو پاک نبی آئے، ظالم بادشاہ دے کنگرے گرے، کسے مظلوم دا کچا گھر نہیں گریا، کسے غریب دی کچی جھوپڑی نہیں گری، وجہ کیا ہے کہ نیوے آدھا پر ہونا اے ساڈا نبی، کوٹھے آتے چڑھے دیکھ دے رہ گئے، نیوے آدھا پر ہونا اے ساڈا نبی، کوٹھے آتے چڑھے دیکھ دے رہ گئے، گود چکیا حلیمہ نے سرکار نو، جدیاں راوہ بڑے دیکھ دے رہ گئے، نیوے آدھا پر ہونا ساڈا نبی، تاجدار ختم نبوت۔ لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 ختم نبوت۔ بس اس قوم نو جو سمجھاؤں دی ضرورت ہے وہ اتنی ہے، میرے نبی دیا نمازہ قوم نو یاد رہے، اور یاد نہ ہون رمضان اچ کم از کم 5-10 دن پڑھن ضرور آ جاندے نے، میرے نبی دے قرآن دی تلاوت بھی یاد ہے، اور کسے موقع تے یاد نہ ہوئے، جدو دانے نانے دی روح نہ نکل رہی ہوئے پڑھ لیندے نے، میرے نبی دا حج بھی یاد ہے، عمرہ بھی یاد ہے، اپنے پلاٹ تے زمینہ بیچ کے لوگ حج عمرے تے بھی ٹر جاندے نے، لیکن میرے نبی دا جہاد یاد نہیں، حالانکہ حج نبی نے ایک واری کیتا ہے، جبکہ جہاد میرے مصطفیٰ خود 27 مرتبہ تشریف لے کے گئے، کوئی دسے اس قوم نو میرے نبی رے غلاموں، میرا نبی نماز آلہ، روزے آلہ، حج آلہ، زکاة آلہ، پر انہاں سارے وچوں وڈی خوبی ہے کہ میرا نبی غیرت
میرے نبی دے صحابہ بھی غیرت والے آؤ اس قوم نو دسنا ہے اج جڑی قوم ڈرامے تے فلماں تے میچاں وچ غرق ہو گئی اج جڑی قوم انڈیا تے پاکستان دے میچ نو دیکھ کے چھکے چوکے تے ہسے تے میچ ہرن تے رو پوے تے فلسطین دی بیٹی دے مرن تے نہ روے فلسطین دے دودھ پیندے بچیاں دیاں شہادتاں تے نہ روے فلسطین دے اس باپ دے حالت دے اوتے افسوس نہ کرے جیدا بچہ بم نال دو ٹکڑے ہو گیا تے اپنے پتر دے دوویں ٹکڑے دکھا کے کہہ رہا ہے اے امت مسلمان میرے پتر دی حالت دیکھ کے بھی تانوں ترس نہیں آ رہا کوئی نہیں ہے جڑا ساڈے واسطے آواز اٹھائے کوئی نہیں ہے جو ساڈیاں بیٹیاں تے بہناں واسطے بولے جس جگہ دے اوتے ایک بھائی نو اودیاں 6-7 بہناں دے سامنے لتاں تے باواں وچ پھیر مار کے اس تڑپ دے بھائی دے سامنے اودی بہن دی آبرو ریزی کیتی جائے اودی عزت تے ہاتھ پایا جائے کوئی ایک بھی نہیں ہے جڑا اس دکھ نو اپنا دکھ سمجھے کوئی ایک بھی نہیں ہے جو اس درد نو اپنا درد سمجھے اساں جس نبی دا کلمہ پڑھیا اودی سیرت تے اساں اے پڑھیے جدوں غزوہ بنی قینقاع ہویا قبیلہ بنی قینقاع دے مقابلے وچ میرا نبی کیوں نکلیا میرے مصطفیٰ کیوں نکلے جناب اعلیٰ وجہ صرف اتنی سی کہ یہودیاں دے بازار دے اندر یہودیاں دی دکان دے ہوتے ایک مسلمان بیٹی جناب اعلیٰ مسلمانہ دی تھی مسلمانہ دی بہن آکے کہ یہودی کھولو سامان دا آرڈر دے رہی ہے زیورات دا آرڈر دے رہی ہے جدو بیٹھی ہے آرڈر دے رہی ہے انہیں نال آکے کہ یہودی نوجوان شرارت نال کھڑا ہو گیا انہیں مسلمان بیٹی دی چادر دے ہوتے پیر رکھ دیتا شرارت نال لڑکی نو پتہ نہیں چلیا پیر رکھ کے کھڑا ہو گیا ہے بے دھیانی ہے منہ بڑھا کے جی میں انہوں پتہ ہی نہ ہوئے پیر رکھ کے جان کے دوسرے پاسے منہ کر لیا پھر جس ویلے اس واسطے پیر رکھیا کہ بیٹی کھڑی ہوئے گی مسلمانہ دی اچانک ان دی چادر گرے گی بے پردگی ہوئے گی تے میں ہساں گا اوہی ہویا جدو بیٹی مسلمانہ دی کھڑی ہوئی جناب اعلیٰ چادروں دی گری تاڑی مار گئی یہودی ہس پہ آؤ جدو یہودی مسلمان بیٹی دی بے پردگی تے ہسے آئے تے بازار وچوں محمد عربی دا صحابی گزر رہا برداشت نہیں ہویا کوئی ساڑھی دی بہن دی چادر تے پیر رکھے ان دی بے پردگی کر کے تاڑیاں مار کے ہسے جس ویلے دیکھے آؤ کہ ساڑھیاں بہنہ تے مذاق اڑائے جا رہے ہیں انہیں کڈی تلوار اسے یہودی دا سر قلم کر دیتا خبردار اگر کسے ساڑھیاں بہنہ دیاں استعمال میلی اکھنال ویکھے سر لا دے واگے اتھوں لڑائی شروع ہوئی انہاں دھمکی لائی یہودیاں نے میرے نبی نو تواڈے نبی نو میرے آقا دے صحابہ میرے کریم آقا دے صحابہ نو اے جناب تسی بدر دی ایک جنگ لڑ کے کی سمجھے آئے کہ جیدے نال مرضی لڑو گے تو انہوں پوچھے گا کوئی نہیں او مشرکین مکہ سمجھنا نو لڑنا نہیں سی آندا ساڑھے نال لڑو گے تے پتہ لگے گا جدو تڑی نبی پاک نو لائی حضور نے نہیں فرمایا صحابہ نے نہیں فرمایا کہ تھی دی چادری تے لکھی ہے کوئی بات نہیں بیٹھ کے گل کر لینے آؤ بلکہ میرے مصطفیٰ صحابہ نو لے کے نکلے جہاد دے وچ مجھے بولو حضور نکلے جہاد دے وچ جس ویلے قبیلہ بنی قینقاع نے دیکھے آئے تھے واقعی لڑن آ رہے نے وہ خیمے اب وہ جناب اعلیٰ اپنے قلعے وچ بند ہو گئے دروازہ بند کر لیا حضور نے محاصرہ کیتا 1 دن 2 دن 5 دن 10 دن 15 دن انہاں سوچیا سی ہونے غصہ ختم ہو جائے گا یہ واپس مڑ جاون گے لیکن میرے نبی نے ایک دھی دی چادر دا 15 دن محاصرے دے بعد بھی آپ دا غصہ ٹھنڈا نہیں حتیٰ کہ یہودیاں نے ہتھیار سڑ دیتے انہاں کیا جی اسی لڑتے کوئی نہیں بس سانو جامن دے ہو ساڑیاں جانا بخش دے ہو اسی علاقہ چھڑ کے چلے جانے اس شرط دے ہوتے انہاں نو جامن دیتا ہوندہ کوئی پاکستان دا صحافی تے کہنا دیکھیں نا جی ایک چادر کے پیچھے آپ نے پیسے والے نکال دیے آپ نے جناب اعلیٰ روپیے والے اکانومی والے تجربہ کار بندے آپ نے تاجروں کو نکال دیا ملکی معیشت پہ فرق آئے گا
پر میرے نبی تے صحابہ نے آکھیا کہ معاشی طور دے اوتے نقصان برداشت ہو سکدا ہے لیکن غیرت تے عزت دا نقصان برداشت نہیں ہو سکدا اس واسطے جناب اعلی تیرے پاک نبی دا اس قوم نو یہی حکم ہے اس سے بنیادہ تے قوم نو عزت ملی اس سے غیرت دی بنیاد تے کیسر و کسرا اللہ نے مسلمانہ نے ہاتھوں فتح کرائے اس واسطے اقبال کہنا ہے غیرت ہے بڑی چیز جہان تک و دو میں غیرت ہے بڑی چیز جہان تک و دو میں پہناتی ہے درویش کو تاج سردارا کوئی ہے میں نے پتہ ہے تجھے ویسے لکھ کے تاجدار ختم نبوت اس قوم نو سمجھاون دی ضرورت ہے جس نبی دا اساں کلمہ پڑھیا ہے اس پاک نبی نے سانو جہاد دا غیرت دا تے دلیری دا درس دیتا ہے لیکن ہائے افسوس اے غیرت مند قوم دے اوتے بے غیرت حکمران مسلط ہو گئے جڑے ہتھاں نال رافیہ صدیقی جیسی دھیاں بھی غیراں نو دے آئے جڑے ہتھاں نال اپنی بیٹیاں بہناں دے سودے کر آئے اج جس ویلے پاکستان دے مظاہرے تو اسرائیل تے دے چمچیاں نو لگیا کہ جناب اعلی شاید پاکستانی فوجاں ساڈے تے حملہ کرن تے ساڈے حکمران اعلان کر دیتا حالی ساڈا فوج بھیجن دا کوئی ارادہ کوئی نہیں مینوں دسو تے صحیح جے تواڈے غوری ابدالی شاہین ابابیل زرار اے ٹینک تے توپاں تے جہاز نہ کشمیر واسطے لڑ سکدے نے نہ قبلہ اول واسطے لڑ سکدے نے پھر دسو انہاں تے خرچے کرن دی لوڑ کی ہے پھر ارباں روپے دے بجٹ دی لوڑ کی ہے اس بے غیرتی دی زندگی دی ضرورت کی ہے میاں محمد بخش فرما دے بے غیرت دی یاری کول سنگ کتے دا چنگا تے بے شرمی دے مرغے نالوں ساگ سروں دا چنگا کہندر مولانا صاحب ہم کمزور ہیں پیسے نہیں ہیں ہم جناب اعلی معاشی طور پہ کمزور ہیں لیکن سب بزدلی دے بہانے نے تواڈے کول تے معیشت کچھ نہ کچھ ہے تواڈے نالوں ہزار درجے حماس والے دلیر غیرت مند جنہاں لوگاں نے جناب تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اس قوم نو جناب اعلی سمجھاون دی ضرورت ہے او مسلمانوں اسی غیرت والے نبی دے امتی تے ساڈے ملک دے اندر اقتدار دے اوتے او بندے بیٹھے ہون جناب جڑے دفاع دے نام تے 1700 ارب تو زیادہ دا مال بھی کھاویں تے لڑن واسطے تیار بھی نہ ہون اینو دسو تے صحیح کیڑے دروازے تے جا کے فریاد کریے جڑا جناب اوکھے ویلے لڑن ویلے لڑے بھی نہ تے پھر 10 دیاں فوجاں رکھن دا فائدہ میاں محمد بخش فرما دے نیچاں دی اشنائی کھول فیض کسے نہیں پایا کی کرتے انگور چڑھایا ہر گچھا زخمایا اسی صحابہ تو پڑے آئے ایک کھجور صحابہ نو ملدی سی سویرے سے لے کے شام تک انہوں چوس کے گزارا کر دے پر صحابہ نے خندق دی جنگ لڑی اچھی بولو خندق دی جنگ لڑی 305 بندے لے کے میرے نبی بدر تشریف لے گئے سامنے 1000 بندہ میرے نبی نال 305 بندے تے تلواراں میرے نبی دے صحابہ کل 8 اگے 1000 تلواراں انہاں کل 8 تلواراں باقیاں کل ڈانگاں تے سوٹیاں تے 1000 تلواراں نال لڑے وی انہاں تو جنگ جیتے وی 70 انہاں دے مارے وی 70 انہاں دے قیدی وی بنائے
تاکہ قوم نو دسیا جائے جنگاں تعداداں نال نہیں جیتیاں جاندیاں، جنگاں جناب اعلی اسلحے دی برابری نال نہیں جیتیاں جاندیاں، جنگاں غیرت ایمانی نال تے اللہ دی مدد نال جیتیاں جاندیاں نے۔ میدان لاؤ تے صحیح، تانوں امریکہ تے یورپ تے اسرائیل دے اوتے مان ہوئے تے جناب نظر ہوئے کہ کچھ دیون گے تے معیشت چلے گی، رب تے امید نہ ہوئے جنہیں تانوں ماں دے پیٹ وچ روزی دتی ہے جدوں ہاتھ پیر چلاون جوگے نہیں سو، کماون جوگے نہیں سو، جنہیں ماں دے پیٹ وچ پالیا ہے ہن تے باہر ہاتھ پیر چلا کے کچھ کما بھی سکدے ہو، کیا ہن نہیں روزی دے گا؟ اقبال ایسے گل سے روندا گیا ہے، بتوں سے تجھ کو امیدیں خدا سے نومیدی، بتوں سے تجھ کو امیدیں خدا سے نومیدی، مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے، مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے۔ تانوں ڈر انہاں دے میزائلاں دا، تانوں ڈر انہاں دے اسلحے دا، تانوں یقین ہونا چاہیے اسلحے فوجاں ایک ٹیکنالوجیاں سب ختم ہو جاون گیاں، بس رسول اللہ کا دین حسن۔ سب نبی دے غلام مل کے پڑھو، میں نو پتہ لگے جنہاں نال میں گل کرنا آیا، میری گل انہاں نو پلے پے رہی ہے۔ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین بس رسول اللہ کا دین حسن، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ بس اس قوم سے ساڑا اتنا سوال ہے، حضور دے دین نل کھڑے ہو، خدا دی قسم ہے دین بڑا ڈاڈا ہے۔ میرے نبی نے فرمایا میں اپنی امت کو دین دے کے جا رہے ہوں، لیلو ہا کا نہارے ہا جی دیاں راتاں بھی دن دی طرح چمک دیاں ہوئیاں۔ ساڑھے بڑھیاں نو تے موت سامنے نظر آ رہی تے پھر بھی اینج جا رہے سب موت دے سامنے جو پہلوان کھاڑے دے وچ۔ ختم نبوت دیو فیصلہ کن جنگ جو حضرت صدیق اکبر دے دور وچ لڑی گئی، جنگ یمامہ، اس جنگ یمامہ دے وچ میرے تے تواڈے قریب آقا دے ایک صحابی نے خواب دیکھیا، حضرت طفیل بن عمر الدوسی نے۔ حضرت طفیل خواب دیکھتے نے، اپنے ساتھیوں نو خواب تو بعد بلا کے کہندے نے یار میرے خواب دی تعبیر دسو۔ ساتھی کٹھے ہو گئے، ہاں جی کیڑا خواب ہے؟ صحابی رسول نے خواب سنایا ہے، خواب ہے یار میں دیکھیا ہے میرا سر من دتا گیا ہے، میں دیکھیا میرے منہ وچوں پرندہ نکل کے اٹھ گیا ہے، میں دیکھیا ایک عورت دا پیٹ پھٹیا ہے، میں اون دے پیٹ داخل ہو گیا ہاں، میں دیکھیا میرا بیٹا بھی میرے ال دوڑ کے آیا پر رستے وچ دیوار آ گئی، میں پریشان ہوں اس خواب دی تعبیر کی ہے۔ تے صحابی رسول جناب سارے اس خواب نو سن کے پریشان نے، کوئی آندا چنگا خواب ہے، کوئی آندا مندہ خواب ہے، کہندے پریشان نہ ہو میں دسنا تعبیر کی ہے۔ تعبیر دستا ہے صحابی نبی دا، فرمایا تعبیر ہے جڑا میں دیکھیا میرا سر منیا گیا، یہ مطلب ہے کل میرا سر قلم ہو جائے گا، میں شہید ہو جاواں گا، جو میں دیکھیا میرے منہ وچوں پرندہ نکل کے اڑ گیا، یہ مطلب ہے میری روح میرے جسم وچوں پرواز کر جائے گی، جو میں دیکھیا ہے میرا بیٹا، جو میں دیکھیا ہے کہ عورت دا پیٹ پھٹیا میں داخل ہو گیا اون دا مطلب ہے وہ عورت زمین ہے اون دے اندر میری قبر کھودی جائے گی، میں دفن ہو جاواں گا،
تو قبر بند ہو جائے گی. آکھیا پھر فرمایا جو دیکھیا میرا بیٹا میرے پیچھے آیا لیکن رستے میں دیوار آ گئی ہے. مطلب ہے جی میں شہادت کے جذبے نہ لڑا گا میرا پتر بھی ایسے دلیری نہ لڑے گا لیکن شہید نہیں ہوئے گا, زخمی ہو جائے گا, پھر کسی موقع تے شہید ہو جائے گا. یہ تعبیر جناب 10 کے خواب دی. اے نہیں آکھیا ذرا گھروں پتہ لے آواں, اے نہیں آکھیا ذرا دھیاں پتروں تو مکلا لواں, اے نہیں آکھیا ذرا گھر والےاں نوں آخری واری مل لواں. کھاڑے ول جا رہا موت یقینی ہے تے ٹردا انج جا رہا جویں پہلوان جاندے نے تے کہندا جا رہا بس رسول اللہ کا دین حسن نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا. بس رسول اللہ کا دین حسن تاجدار ختم نبوت, تاجدار ختم نبوت. زندہ اگلے دن وہی ہوئے ہویا حضرت طفیل شہید ہو گئے, انہوں نے بیٹے دا بھی ہاتھ کٹیا گیا, زخمی ہو گئے بہت زیادہ, بے ہوش ہو کے گر پے. جنگ مسلمانہ جیت لئی, وقت گزردا گیا. جڑی گل کرن والی ہے وہ تواڈے نال کر رہے ہیں. جنگ تو بعد صحابہ چلے گئے, واپس بھی چلے گئے انہوں نے صاحبزادے. مہینے گزرے, سال گزرے, ایک دن حضرت عمر نے کی تھی دعوت. اور سارے بندے آئے, دسترخوان لگ گیا, کھانے لگ گئے. تے کھانا لگن تو بعد حضرت عمر نے فرمایا چلو بھی شروع کرو کھانا. سارے بندے کے بدے کھانا کھان واسطے تھے. او حضرت طفیل دا پتر عمر بن طفیل کٹیا ہویا ہاتھ, انہوں نے کٹے ہوئے ہاتھ تے میں پایا کپڑا تے ایک پاسے ہو کے بیٹھ گئے. ایک پاسے ہو کے بیٹھ گئے. جس ویلے جناب اعلیٰ ایک سائیڈ تے بیٹھے نے, حضرت فاروق اعظم نے فرمایا جناب تساں کیوں نہیں کھانا کھاندے؟ انہیں کہا جی میں پھر کھا لواں گا. حضرت عمر نے دیکھیا جس ویلے سے آپ دی آنکھاں چوں ہنسو آ گئے, فرمایا میں نے پتہ ہے تو اس واسطے کھانا نہیں کھا رہا, تو کٹے آیا ہاتھ دکھانے شرمندگی محسوس کر رہے آیا. حضرت عمر بن طفیل بھی رو پہ فرماون لگے ہاں. فرمایا قسم رب ذوالجلال دی تو ہوئے جنہیں پیو ختم نبوت واسطے قربان کیتا, تو ہوئے جنہیں ہاتھ نبی دی ختم نبوت واسطے کٹایا, تو ہوئے جڑا اجے بھی حضور دے دین نال کھڑا ہے. عمر سگدا ہے جدوں تک تیرا ہاتھ روٹی نو نہیں لگنا, اللہ دی قسم ہے اسی اس روٹی نو ہاتھ بھی نہیں لا سکدے, اسی اینو کھا بھی نہیں سکدے, اسی اینے ول ویکھ بھی نہیں سکدے. میں اس قوم نو بس اتنا کہنا چاہنا وا, اور کچھ لبیک دا یاد رہے نہ رہے. جس ویلے جناب اعلیٰ مسجداں وچ اذان دی آواز آئے تے 4 سپیکر نظر آون, لبیک والیاں نو یاد کر لیا جے تواڈے تے سے مسجداں تو 3 پاسوں سپیکر بھی اتر گئے سن. جناب پچھلے میاں صاحب دے دور دے اندر اے لبیک والیاں نے 8 لاشاں اپنے ساتھیاں دیاں چک کے مسیتاں دے سپیکر بحال کرائے. تانوں ہور کچھ یاد رہے نہ رہے, فیض آباد وچ ختم نبوت دے حلف نامے دی خاطر لبیک والیاں دا گردا لہو یاد کر لیا جے, اور کچھ یاد رہے نہ رہے. مسجد رحمت للعالمین دے صحن تے آنگن نو لہو نال رنگین مسلماناں نے جناب اعلیٰ اپنے خون نال رنگین دیکھ لیا, لیکن حضور دی عزت تے پہرا دیتا وہ منظر یاد رکھ لیا جے. اور کچھ یاد رکھو نہ رکھو, اتنا ضرور یاد رکھے آجے ساڑھا بابا ویل چیر تے بیک بیماری
دی حالت دے اندر اوکھے ویلے سوکھے ویلے حضور دی گل کرتا رہا 103-4 بخار دی حالت دے اندر بھی ساڈا بابا جناب آلا فیض آباد دے اندر حضور دی عزت دے پہرے تے پہنچے اس حالت تے دنیا تو ٹر گیا جدو اسی کہندے رہے بابا جی علاج کراؤ تے ساڈے بابے نے فرمایا یارا مر تے بستر تے بھی جانا ہے تے مر میدان وچ بھی جانا ہے کیوں نہ حضور دی گل کردیاں مریے تے میرے نال گلاں نہ کریا کر ہسپتال تے ڈاکٹراں دیاں ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے بیماراں نو بیمار رہن دے ٹونے تے دوائیاں میرے یار رہن دے آقا دے جس حساب دے بندے ہو سے حساب سے تواڈی آواز کوئی نہیں ہے ٹونے تے دوائیاں میرے آقا دے بیماراں نو تاجدار ختم نبوت کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات کیا بات تاجدار ختم نبوت گل کرنی ہے حضور دی سمت نال جس ٹائم انہاں نو کہنے کہ حق نال کھڑے ہو تے اگو جواب کی ملدا ہے ہم تو آئے تھے میلاد کی محفل میں اگے مولویاں نے سیاسی تے حکومتی گلاں شروع کر دی تواڈے پاس نہیں کہنے ہونے لاہور دی گل کر رہے ہیں سبحان اللہ تسی تے سمجھدار لوگ ہو میں لاہور دی گل او جی مولویاں دا سیاست نال کی کام اے پیراں تے شریف لوگاں دا سیاست نال کی کام میں کہ شکر ہے تو بھائی مولا حسین دے زمانے چ نہیں سے نہیں تے مولا حسین نو بھی تو مشورہ دینا سی حضور چپ کر کے نانے دی مسجد نبی وچ بیٹھو چپ کر کے نانے دے آستانے تے بیٹھو اللہ اللہ کرو چپ کر کے حج کرو اے یزید دی سیاست یزید دی حکومت تے یزید دے ریاستی جبر دے خلاف نکلن دی تانوں ضرورت کی ہے لیکن میرے حسین نے نانے دا مدینہ چھوڑیا نانے دا آستانہ چھوڑیا این حج تو ایک دن پہلے کہ اگلے دن حج ہے تے 8 ذوالحجہ نو میرے آقا حسین مکہ نو چھوڑ کے کربلا ول ٹرے تاکہ نانے دی امت نو پتہ چلے حج دی قضا ہو سکدی ہے نانے دے دین دے پہرے دی قضا نہیں ہو سکدی تے مولا حسین نال تسی اسی بڑے دین سمجھن والے قیامت دی سویر تک حسین تو بڑا کوئی قرآن سمجھن والا حسین جیسا نہیں آ سکتا حسین پاک تو بعد قیامت دی سویر تک کوئی حسین تو بڑا عالم نہیں آ سکتا حسین پاک تو بعد قیامت دی سویر تک حسین پاک تو بڑا پیر تے علامہ نہیں آ سکتا کچھ بولو یزید دی حکومت دے خلاف حسین نکلے کہ نہیں نکلے کچھ بولو اے آج دے مذہبی لوگاں دی گل ہے چنگے بھلے نمازی چنگے بھلے حاجی چنگے بھلے دین سمجھن والے او بھی آکھن گے اے یار سیاست والے کہڑے کھیڑے چ پے گئے او نجم الدین اربکان دا جملہ سی انہاں نے کہا جڑے مذہبی لوگ سیاست نو اہمیت نہیں دیندے انہاں دے ایویں دے بے غیرت حکمران مسلط ہو جاندے نے جڑے دین تے مذہب نو بھی اہمیت نہیں دیندے تے تواڈے ساڈے تے مسلط ہوئے نے کہ نہیں ہوئے تسی دسو میچ کران دی خاطر قذافی سٹیڈیم دے سجے کھبے 27 مسیتاں نو تالے لا کے پی ایس ایل 4 سیزن 5 6 پتہ نہیں کی کچھ کرایا تے میچ ضروری سی کہ نماز ضروری سی 7 مسیتاں نو تالے لا کے صرف میچ دی سیکیورٹی تے مینوں تسی دسو نمازی کچھ کر سکے حاجی کچھ کر سکے تسمیہ چھکن والے تے نال مولوی قرآن پڑھن پڑھان والے کچھ کر سکے نہیں کر سکے کر بھی نہیں سکدے یاد رکھنا قرآن تے اقتدار قرآن تے حکومت ایویں ایک دوجے واسطے ضروری نے جویں جسم تے روح ایک دوجے واسطے ضروری حکومت قرآن بغیر ظلم تے بے حیائی تو پاک نہیں ہو سکتی تے قرآن حکومت دے بغیر نافذ نہیں ہو سکتی سمجھ آئیے کہ سود حرام ہے کہ نہیں کیڑے کیڑے سمجھنے کہ جناب حرام ہے ہاتھ کھڑا کرو
جنہاں دے ہاتھ تھلے نے کی مطلب ہے بھئی حلال ہے تواڈے نزدیک حرام ہے نا پکا حرام ہے مینوں تسی دسو سود نو مندے بھی حرام ہو تے 22% سود سرکاری طور دے اوتے گورنمنٹ کھوا رہی ہے کہ نہیں کھوا رہی ہے اس کو قانون بڑا میں صرف اتنا سوال کر رہا ہوں نبی پاک دے میلاد دی بزم وچ بیٹھن والے ہو میرے پاک نبی نے ارشاد فرمایا سود دے اندر 70 مصیبتاں نے جن دے وچوں سب تو نکی مصیبت تے نکی لعنت ایویں ہے جویں بیٹا اپنی ماں دے نال بدکاری یا نکاح لگا کر کسے نو ماں دی گال کٹ دیو نا تے لوگ بندوقاں کٹ لیندے نے فیر مار دیندے نے لڑ پیندے نے تے اس تو بھی بڑے گناہ والا کم سود کھادی جائے تے کھوائی جائے سود لئی جائے تے جناب لے کے دتی جائے تے جناب پھر آکھے الحمدللہ ہم بھی عاشق رسول ہیں الحمدللہ ہم بھی حضور کے غلام ہیں ہم بھی ایسے ہیں ہم بھی ویسے ہیں نیک بختہ ساڈے کول کسے کول ایسی گدڑ سنگی نہیں جڑی لائیے تے پتہ لگ جائے کہ عاشق رسول ہے کہ نہیں حضور دے غلاماں دے کردار تو پتہ لگدا ہے نبی دا غلام پھر آکھن گے او سائیں ساڑھے ایک ووٹ نال کی ہوندا ہے اسی کلے بندے ہاں ساڑھے ایک ووٹ نال کی ہو جائے گا تواڈے ایک ووٹ نال حکومت بنا کے جے ممتاز قادری پھٹے لایا جا سکدا سی اللہ دی قسم ہے حقداراں نو ملدا نا تے اس ووٹ نال ممتاز قادری بچایا بھی جا سکدا سی تواڈے ووٹ نال حکومت بنا کے عافیہ صدیقی اگلیاں ویچی رب دی قسم میں واپس بھی لیا جا سکدا سی تواڈے ووٹ نال حکومت بناون والےاں نے کشمیر ویچیا اللہ دی قسم میں کشمیر جہاد نال واپس بھی لیا جا سکدا سی لیکن قوم کھڑی تے ہو گئی اے کہنا او جی ایک موقع میاں صاحب نو ہور دینا چاہیے ایک موقع جناب خان صاحب نو ہور دینا چاہیے ایک موقع زرداری صاحب نو ہور دینا چاہیے نبی دے میلاد چاہن والے کدی دل وچ خیال نہیں آیا 76 سال ہو گئے نے ایک موقع حسین دے نانے دے دین نو بھی دینا چاہیے اپنے آپ تو سوال کرو نا مولوی نو چھوڑو مولوی تو نہ پوچھ کے مسجد اقصی کیوں نمازیاں تو جناب روک دیتی گئی ہے کہ نماز نہیں پڑھنی کیوں جناب اعلیٰ جمعہ تو روکیا گیا ہے کیوں مسلمانہ دا ملک ہوندے ہوتے قبضہ کر کے یہودی ساڑھے ہی ملک دے اندر نمازوں تو بھی روک دیں تے کوئی بولن واسطے بھی تیار نہ ہوئے وجہ کیا ہے اقبال کہتا ہے ہر گل مولوی تو نہ پوچھ کچھ تیرے اندر بھی ہے اپنے آپ تو بھی پوچھ کچھ بول ایمیں تے نہیں مسجد اجڑ گئی ایمیں تے نہیں مسجد اقصی ویران ہو گئی ایک قوم نے ایمیں دے بدماشاں نو ووٹ دے کے اقتدار تے بٹھایا ہے جنہاں دے کول پیسہ مال دولت چلاکیاں سارا کچھ سن بس غیرت نہیں سی جدوں تسی ایمیں دے بندے بٹھاؤ گے پھر یہی کچھ ہوے گا جڑا ہو رہا ہے اقبال کہندا ہے میری گل نہیں ہے میرے تے غصہ کردے رہو اقبال کہندا ہے اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ اے مسلمان خود سے پوچھ اور ملا سے نہ پوچھ ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم اور نال جناب اعلیٰ اقبال کہتا ہے دو چیزاں نے ایک دل ہے ایک پیٹ ہے اگر دل آزاد رکھے گا پھر تکلیفہ سہنیاں پہن گیا اگر پیٹ آزاد رکھے گا کہ حلال لبے حرام لبے کھا دیا پھر آزاد نہیں رہ سکتا پھر تو غلام ہی رہے گا اقبال کہتا ہے دل کی آزادی شہنشاہی شکم سامان موت دل کی آزادی شہنشاہی شکم سامان موت فیصلہ تیرا تیرے ہاتھوں میں ہے دل یا شکم اقبال کہنا ہے اپنے آپ تو پوچھ دل آزاد کرنا ہے کہ ڈیڈ آزاد کرنا پیٹ آزاد کرنا ہے کہ بس حلال لبے حرام لبے کھا دیا ہو بس جناب جہاد دی گل نہیں کرنی لڑن دی گل نہیں کرنی بس جناب عالم کفر نو للکارن دی گل نہیں کرنی تے تہاڈا کی خیال ہے اے للکارن گے اے جہاد دی گل جدوں کرنی ہے تہاڈے میرے ورگے حضور دے فقیر نے کرنی جہاد دی گل جدوں کرنی ہے حضور دے کسے در دے غلام نے کرنی تہاڈا کی خیال ہے میاں صاحب دی تیاریاں ہو رہی ہیں
میاں صاحب تواڈی ساڈی محبت چاہ رہے اپنے والد صاحب نو دفن کرن نہیں آئے اپنی اما جان نو دفن کرن نہیں آئے بیگم صاحب اپنی دفن کرن نہیں آئے وہ تواڈے ساڈے واسطے آ رہے جھلے ہو گئے سائیں وہ اقتدار واسطے آ رہے ہیں قوم ہن اٹھے اور آکھے بس بھائی ہن تواڈیاں نہیں چلنیاں ہن حسین دے نانے دے نظام دیاں گلاں چلنیاں نے ہن رسول اللہ دے دین دیاں گلاں چلنیاں نے اس قوم نو بس دسن دی ضرورت ہے کہ اے لٹیرے اے بدماش ملک دا مال کھا کے قرضے چڑھا کے غریب قوم دے اوتے مہنگائیاں دے طوفان کھڑے کر کے پھر آخر سچے بندے نے ہماری وجہ سے یہ مسئلہ ہوا ہماری وجہ سے جناب اعلیٰ خوشحالی آئے گی اے ہو جائے گا او ہو جائے گا میاں محمد بخش بولے نے بابا بولے کچھ پڑھ دے بابا ایویں دے لوگاں واسطے کہندا ہے بھیڑاں وانگ حلیمی تیری تے نیت دیا بھگیاڑا صورت وانگ شریف تیری دکھا گئے سارا واڑا سارا کچھ رگڑ کے پھر بھی کہندے ہو سی جناب اعلیٰ ملک دے خیر خواہاں اے کوئی خیر خائیاں نہیں اے کوئی خیر خائیاں نہیں خیر خائیاں اس چیز کا نام ہے جیڑا ملک نبی سونے دے نام تے بڑے آئے تے نبی پاک دا نظام لے آیا جائے پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا بس اس قوم نو دسن دی لوڑ کہ حضور دے دین نال کھڑے ہو جاؤ رب دی قسم ہے حضور دا دین تانوں گرن نہیں دے گا میرے نبی نے فرمایا اپنے صحابی نو آیا ابو عبداللہ سوکھے ویلے دین نال کھڑا ہوویں جدوں تیرے تے اوکھا ویلا آوے گا دین تیری مدد واسطے تیرے سامنے کھڑا ہوئے ساڑی کسے کولوں ہور امید کوئی نہیں ایک حضور دا دروازہ ہی ہے جتھے فریاد کر کے کہہ رہے ہیں حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے حال دل کس کو کر کے کیوں کسی کے در پہ جائیں اپنا جینا اپنا مرنا اب تیری چوکھٹ پہ ہے ہم کہاں سرکار سرکار جائیں آپ تاجدار ختم نبوت بس اتنی گزارش حضور نال وفا کرتے مرے آجے بے وفاواں نو کوئی نہیں جے یاد رکھدا بے دیناں نو کوئی یاد نہیں جے رکھدا پیسے تے کوٹھیاں مربیاں نال نام نہیں جے زندہ رہندے نام حضور دے چھلے تے دیوانے لوگاں دے زندہ رہندے وارث شاہ دے آخری شعر نال گل ختم ہے کہ کئی بے عقلا بازی جت جاندا عقل والا بازی ہار دائی وارث نہ